جیڑا حق نہیں مندا حیدر نو، جیڑا حق نہیں مندا حیدر نو، او دین یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا، تے جیڑا شان عمر دا منکر ہے، جیڑا شان عمر دا منکر ہے، او بندہ جے دین یقین تے نہیں آیا، صدیق دا سچ صدیق دا سچ مشکوک تاں، پھر سچ زمین تے نہیں آیا۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء، امام اعظم، مرشد اعظم، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر تے۔ سامعین محترم، میں اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام نو تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے، یہ مقام اللہ رب رحمان دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 10واں سپارہ، سورت دا نام سورت توبہ، اور یہ مقام اللہ رب العالمین نے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر دے اوپر مدینہ منورہ دے اندر نازل فرمایا۔ سامعین محترم، اسلامی مہینے دی اج 22 تاریخ ہے، یعنی 22 جمادی الثانی۔ یہ وہ دن ہے کہ جس دن خلیفہ بلا فصل اور سب تو پہلے اسلام قبول کرنے والے میرے آقا علیہ السلام دے یار غار، میرے پیغمبر دے سسر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ 22 جمادی الثانی بروز سوموار نو اس دنیا کائنات تو رحلت فرما گئے۔ تو میں انشاءاللہ الرحمن تو صحابہ دے سامنے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی سیرت اور شان دے حوالے دے نال کچھ گزارشات کراں گا، اور حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی وفات کا ذکر کر کے تو صحاباب کو اجازت چاہاں گا۔ توجہ کیجئے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ السلام دے نال قدم قدم تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے وفاواں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پیار اور محبت دی اخیر کیتی ہے کہ جن دی مثال آج دنیا تے تلاش کرنی چاہیے تو نہیں مل سکتی۔ تو حضرات غور کیجئے، جڑا میں مقام تمہارے سامنے تلاوت کیتا ہے، اس مقام دے اندر ہی اللہ رب العالمین نے امام الانبیاء، امام اعظم، مرشد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اور حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اس جگہ تو اس قرآن دے اس مقام دے اندر اکٹھا فرمایا ہے۔ حضرات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم غار دے اندر نے تو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کہنے لگے، اللہ دے رسول دشمن ساڑھے اینا قریب آ چکے ہیں، اگر وہ اپنے پیران وال دیکھ لے تو یقیناً اسی اگر پیران وال دیکھے تو اسی نظر آ جاؤں گی، اینا قریب آ چکے ہیں، بالکل غار دے دروازے دے اوپر ہے
تو امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس وقت جنیاں باتاں کی تیاں اللہ رب العالمین نے قرآن بنا کے امام الانبیاء دے سینہ اطہر دے اوپر نازل فرمائیا. اللہ فرماندے نے اِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا. اللہ فرماندے نے اسی ہمت کیتیاں نے یعنی امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تے اونا دے نال ثانی اثنین اونا دے نال دوسرے جڑے غار دے ساتھی سن حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیاں عصمت کر کے وفائیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نو جدو ابوبکر صدیق نے ایک اللہ کی کہ سونیا غار دے قریب بالکل دشمن آ چکے آوے یقین ہے کہ اپنے قدمہ مل ویکھے اپنے پیرہ مل ویکھے تے اسی نظر آ جاوانگے تے میرے پاک پیغمبر نے بھی حضرت ابوبکر صدیق نو اپنے نالو جدا نہیں کیتا. میرے پیغمبر نے حضرت ابوبکر صدیق نو اپنے نال ہی رکھے آوے. میرے آقا نے اے نہیں آکھیا کہ ابوبکر ان اللہ معیا ابوبکر پریشان ہوندیاں ضرورتاں کوئی نہیں میرے اللہ میرے نالے نہیں. میرے پیغمبر نے فرمایا ان اللہ معنا. آقا فرما دے نے ابوبکر پریشان ہوندیاں ضرورتاں کوئی نہیں ٹینشن لین دی ضرورتاں کوئی نہیں. ان اللہ معنا اللہ سادے دوہاں دے نالے اللہ ساڑیاں مددہ کرے گا. آئیے میں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دے اندر قرآن دے ایک اور مقام اس پارا نکلا ہے پنجواں. اللہ فرمانے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ. والشهداء والصالحين وحسن اولئک رفیقا. اللہ فرماتے ہیں او لوگ جنہاں اطاعت کی تھی وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جنہاں لوگاں نے اللہ ان رسول دی اطاعت کی تھی اللہ نے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ انہاں نے اطاعت کی تھی اللہ ان رسول دی تے اللہ تعالیٰ نے انہاں دے اوتے انعام کر چھڑے ہے. فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ اللہ نے انعام کیتا ہے کی انعام کیتا کیے. اللہ فرماندے نے مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ اللہ فرماندے نے اسی انہاں لوگاں نبیاں دا ساتھ عطا کر دیاں گے وَالصِّدِّيقِينَ اسی انہاں لوگاں صدیقین یعنی سچے لوگاں دا ساتھ عطا کر دیاں گے والشہداء والصالحین اللہ فرما دے نے اسی شہداء دا ساتھ عطا کر دیاں گے نیک لوگاں دا ساتھ عطا کر دیاں گے. آئیے میں بیان کرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا ایک دن احد پہاڑ تے کھڑے نے تے احد پہاڑ نے اچانک کمبنا شروع کر دیتا وے. میرے پیارے پیغمبر نے جا اپنی ایڈی زمین دوندے تے ماری. آقا فرما دینے اسکت یا احد رک جا کیا تینوں نہیں پتا تیرے اوپر ایک نبی سوارے تیرے اوپر ایک صدیق سوارے تیرے نال میرے نال دو شہید یعنی ابو بکر یعنی کہ عمر عثمان بھی میرے نال تشریف فرمانے. میرے آقا علیہ السلام نے دسیا وے اگر سچا انسان ہے تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. کون ابو بکر صدیق نے جنہ سب تو پہلا اسلام دی خاطر مارا کھا دیا نے اگر سب تو پہلا اسلام دی خاطر مارا وجیاں نے تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وجیاں نے اگر سب تو پہلا اسلام قبول کیتا ہے
مردہ دے اندر آزاد لوگاں دے اندروں تے حضرت ابوبکر صدیق نے اسلام قبول کیتا وے عورتاں دے اندروں حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا نے قبول فرمایا ہے تے غلاماں دے اندروں سب تو پہلا اگر اسلام قبول کیتا ہے تے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے اسلام نو قبول فرمایا وے کون ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہاں دی تبلیغ دی وجہ تو جڑے عشرہ مبشرہ صحابی جنہاں لوگاں نبی پاک نے فرمایا ہے کہ ابو بکر فی الجنہ عثمان فی الجنہ عمر فی الجنہ علی فی الجنہ طلحہ زبیر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ایک وقت اندر ایک مجلس دے اندر 10 صحابہ اکرام نو میرے پیغمبر نے جنت دیاں بشارتاں سنائیاں انہاں 10 دے اندروں 5 خوش قسمت لوگ ایسے سن جنہاں اسلام قبول کیتا ہے تے ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی جناب تبلیغ دے اوتے انہاں لوگاں نے آ کے اسلام قبول فرمایا وے کون ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت ابوبکر صدیق دے نال میرے پیغمبر نو پیار ہی بڑا ہے محبتاں بڑیاں نے آئیے میں بیان کراں بخاری دی روایت ہے حدیث نمبر 3875 میرے آقا علیہ الصلوۃ والسلام دا پیارا صحابی حضرت عمر بن العاص رضی اللہ تعالی عنہ آئے آ کے کہنے لگے محبوبہ اے دسو صحیح تسی اس دنیا کائنات دے اندر رہ کے سب نالوں زیادہ تسی پیار کدے نال کردے ہو تسی محبتاں کدے نال کردے ہو میرے آقا فرماندے رہے اوے آس پوچھن والے سونیا سن لے اگر میں پیار کرنا وا تہاڈی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے نال کرنا وا اے شرما کے کہن لگا سونیا میں عورتاں دی گل نہیں کردا میں تے مرداں دے اندروں پوچھ رہا وا آقا فرماندے نے اگر مرداں دے اندروں پوچھ رہا وے میں سب تو زیادہ پیار کدے نال کرنا وا تے عائشہ دے بابے صدیق اکبر دے نال مینوں سب تو زیادہ پیار ہے مینوں سب تو زیادہ محبت حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دے نال نے کون صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آئیے میں بیان کراں حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی کہن لگے کہ جن میں بھی نال ابو بکر بھی میرے پیغمبر دے نال نے تے میں این ابو بکر تو اگے اگے چند قدم اگے کچھ جناب ٹرنا شروع کر دیتا آقا فرماندے نے اوے ابو درداء کی گل ہے تم میرے یار صدیق اکبر تو اگے اگے چلن لگ پیا وجہ کی ہے نال میرے آقا فرماندے نے اوے ابو درداء گل سن لے کعبہ دے رب دی قسم ہے سورج دا طلوع جڑا ہوندا ہے سورج طلوع ہوندا ہے مینوں سورج دی قسم ہے کوئی بندہ جس دے اوتے بھی ہے سورج طلوع ہو چکیا وے میرے یار صدیق اکبر تو اگے ودن دیاں کوششاں نہ کرے میرے یار صدیق اکبر تو اگے نہیں ود سکدا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے آپ دنیا دے اندر رہ کے دس چھڈیا وے اگر سب نالوں زیادہ پیار کرنا وے تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے نال کرنا وے کون ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ بخاری دی روایت ہے حدیث نمبر 3556 وے مسلم دے اندر بھی حدیث موجود ہے اس حدیث دے راوی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ نے حضرت ابو سعید خدری بیان کر دینے اج مسجد نبوی ہے تے آقا علیہ الصلوۃ والسلام اج منبر تے تشریف فرمانے پیغمبر نے مختصر جا خطبہ دین تو بعد آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماندے نے میرے سجنوں او میرے ساتھیو اللہ تعالی نے ایک بندے نوں اختیار دے چھڑیا وے چاہے تے دنیا دے اندر زندہ رہ لے چاہے تے اپنے رب نال ملاقاتاں کر لوے جو دل چاہندا ہے او کر لوے تے نال میرے آقا فرماندے نے اس بندے نے اپنے رب دی ملاقات نو پسند کر لیا وے تے اینی گل سنیے تے مسجد نبوی دے کونے دے اندروں رول دیاں آوازاں آئیاں لوگوں نے ویکھیا کہ یہ بڑا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ روئی جا رہے نے کسی نے آکھیا ہوئے ابو بکر یار تو ایویں رونا شروع کر دیتا وے آقا علیہ الصلوۃ والسلام تے عام کسے بندے دی گل پہ کر دینے ایندے دے اندر رون دی وجہ کی ہے واہ ابو بکر تینوں ایویں تے ہم راز نبوت نہیں آکھیا جاندا حضرت ابو بکر کہن لگے ہو سجنوں ہو ساتھیو دسو تے صحیح نا کیڑی ہستی ایسی نبی تو بعد دنیا دے اندر موجود
موجود ہے کہ جنہوں اللہ موت اندر اختیار دے دوے۔ آقا علیہ السلام نے اے باتاں تے اپنے بارے ارشاد فرمائیاں نے، اندہ مطلب ہے کہ ہن زیادہ دیر آقا علیہ السلام ساڑھے اندر نہیں رہ پانگے۔ تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیئے بعد صحابہ اکرام بیان کر دینے جدو آقا علیہ السلام دنیا چھاڑ کے گئے نے، سانو اس وقت سمجھ آئیے کہ واقعہ ابوبکر صدیق سچاوے۔ آقا علیہ السلام نے تے آپ نے متعلق بیان کیتا سی کہ میں دنیا چھاڑ کے چلا جاواں گا، تے اسے موقع دے تے میرے آقا فرمان دینے کہ میں دنیا دے اندر رہ کے ہر انسان تے ہر بندے دے احسانات دا بدلہ دے دیتا وے۔ ایک بندہ رہ گیا وے جن دے احسانات دا بدلہ اللہ آپ پہ چکائے گا، ان دے احسان دا بدلہ میں محمد نہیں دے سکتا، انہیں میرے اوپر انہیں احسانات کیتے نے، ان دے احسانات دا بدلہ اللہ آپ ہی عطا کر دے گا۔ میرا آقا فرما دینے گرو بندہ ہے تے ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ آقا فرما دینے ابوبکر نے قدم قدم دے اوپر میری امتہ کر کے فرمائیاں نے، تے ایسے موقع دے ہوتے میرے آقا نے فرمایا، آقا فرما دینے او میرے سجنوں او میرے صحابیوں، اے مسجد نبی دے چار چفیرے، اے جننے دروازے نے، عمر دا دروازہ بھی بند کر دیا دے، عثمان دا دروازہ بھی بند کر دیو، علی دا دروازہ بھی بند کر دیو، لیکن میں تو انہوں کہہ کے جا رہا ہوں ابو بکر دا دروازہ بند نہ کریا دے، ابو بکر دا دروازہ مسجد نبی دے اندر کھلا رہن دیا دے۔ میرے آقا علیہ السلام نے اے باتاں ابو بکر دے متعلق ارشاد فرمائیاں نے، کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے آقا علیہ السلام فرماندے نے دن کل قیامت دا ہوئے گا، مرشد پاک نے فرمایا کہ کئی ایسے خوش قسمت لوگ ہونگے جنہاں نو جنت دے 8 دروازیاں دے اندر آوازاں ماریاں جان گیاں۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے سونے وہ کیڑا خوش قسمت بندہ ہوئے گا جنہوں جنت دے 8 دروازیاں دے اندر آوازاں ماریاں جان گیاں۔ آقا فرماتے نے ابوبکر تو ہوئے گا، کون ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے آقا علیہ السلام فرماتے ہیں کئی ایسے خوش قسمت لوگ ہونگے جنہوں جنتی لوگ جنت دے محلہ چو باہر نکل کے با دروازے تے کھلو کے انہاں لوگاں نو آوازاں مارنگے، کہنگے مرحباً الینا الینا، ساڑھے کر آؤ ساڑھے وال آ جاؤ، ساڑھے کر آ کے مہمان ٹھہر جاؤ، ساڑھے تسی جنت اندر آنا ہی آنا ہے تو ساڑھے کو لا جاؤ۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بولے کہنے لگے سونیا کیڑے خوش قسمت بندہ ہوئے گا جنہوں جنتی لوگ جنت دے محلہ چو باہر نکل کے آوازہ مارنگے، اپنی کر دی طرف دعوتاں دینگے۔ میرے آقا فرما دینے ابوبکر تو ہوئے گا، کون ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ دن کل قیامت ہوئے گا، اللہ رب العالمین اپنے جلال اندر نے سورج سوا نیزے تے آ چکیا ہوئے گا، زمین تانبے وہاں تاپری ہوئے گی۔ اللہ رب العالمین فرما رہے ہونگے این الجبارون این الجبارون، اور لوگ کتھے نے جنہیں آکڑ خان لوگ سن، متکبر لوگ کون سے وہ کتھے لوگ چلے گئے نے، آج دسو آج بادشاہیاں کی دیا نے۔ اللہ رب العالمین جلال اندر نے غصے دے اندر نے، کوئی نبی جڑا ہے اللہ نے سامنے بات کرن دی جرت نہیں کرے گا۔ تے میرے آقا علیہ السلام نے فرمایا دن کل قیامت ہوئے گا، اللہ رب العالمین دے سامنے میں جا کے سفارش کراں گا، اللہ حساب و کتاب میں شروع کر دے ہو۔ تے میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ دا غصہ تے اللہ دا جلال بڑا ہوئے گا، تے سب تو پہلے اللہ دے غصے نو ٹھنڈا کرنے واسطے، اللہ دے غصے نو جناب نرم کرنے واسطے اگر سب تو پہلا نامہ عمال پیش کیتا جائے گا تو ابوبکر صدیق دا کیتا جائے گا۔ وہاں ابوبکر میں تیری عظمت تو قربان جاواں، اگر تیرے احسانات دا بدلہ دوے تے رب دوے، اگر تیری وجہ تو اللہ دا غصہ ٹھنڈا ہوئے، تیرا نامہ عمال ہوئے کے ہوئے، کون ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، جنہ دیاں جناب شہادت جنہ دیاں سچائیاں دیاں گواہاں اللہ نے اسمان تو بہ کے قسمہ اٹھا کے دیتیاں نے، کون ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ آئیے میں بیان کرا میرے ہو تسانے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے رہے. ترمذی دی روایت ہے حدیث نمبر 3710 ہے. حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے رہے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی زندگی دی اندر ایک مرتبہ نہیں کئی مرتبہ میرے پیغمبر نے حضرت ابوبکر صدیق نو جنتی آکھیا وے. آقا نے فرمایا ابو بکر تو جنتی ہے ابو بکر فی الجنہ ابو بکر تو جنت اندر جائے گا. تے حضرت ابو موسیٰ عشری کہنے لگے میں بھی اس بات دا گواہ ہاں نبی علیہ السلام ایک دن ایک باغ دے اندر داخل ہوئے نے تے آقا علیہ السلام میں تو الگ ہو گئے. پیارے پیغمبر اپنی قضائے حاجت تو فارغ ہون تو بعد آقا فرما دے نے اوے ابو موسیٰ عشری دروازے تے جڑا باغ ہے ان دے دروازے تے باہر کھڑا ہو جا کسے بندے نو اندر آمد دیاں اجازت نہیں دینیاں. حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے تھوڑا جا وقت گزریا باہر دروازے تے دستک ہوئی ہے. میں پوچھا باہر دروازے تے کون آیا ہے تے حضرت ابو بکر فرما دینے میں ابو بکر صدیق آیا ہوں میں ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. حضرت ابو موسیٰ نے کہا اللہ دے رسول ابو بکر صدیق آیا ہے اندر آنے کی اجازت مانگتا ہے. نیباغ نے نہیں کہا واپس کر دو جان دو نہیں. نیباغ نے فرمایا ابو موسیٰ اینج کرو ابو بکر صدیق واسطے دروازہ بھی کھول دیو نالے ابو بکر نو کہو اللہ دے رسول نے فرمایا ابو بکر تو جنتی انسان ہے. حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی ترمذی دی روایت کہ نبی پاک نے اپنی زندگی دے اندر کئی مرتبہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جناب جنتی آکھیا کئی مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان نبوت دے اندر اگر جنتیاں بشارتہ سنائیاں تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سنائیاں نے. کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جنہوں تمام صحابہ اکرام تے فقیت حاصل ہے. میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام ایک دن تشریف فرمانے کہ حضرت ابو بکر صدیق اند غصے دے نال توڑا جناب جلدی جلدی چلے آ رہے نے تے حضرت ابو بکر صدیق دے پیران دے نال مٹی بھی اڑدی نظر آ رہی تے حضرت ابو بکر صدیق نے اپنی چادر دا کھبا پلو اپنے کھبے بازو دے نال پکڑیا وے تے آ رہے نے تے میرے آقا نے فرمایا آقا فرماندے نے او میرے سجنوں او میرے ساتھیوں میرے صحابہ دی جماعت انج لگدا وے جویں میرا یار صدیق اکبر کسے بندے نال ناراض ہو کے آ رہا وے. حضرت ابو بکر صدیق آئے میرے آقا فرماندے نے ابو بکر پیاریا کی گل ہے بڑا جناب غصے دے اندر لگنا وے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہنے نے سونے ہاں میں عمر دے نال گل بات کردہ پیاسا تے عمر دے نال گل بات کردیا میری تے عمر دی تلخ کلامی ہو گئی میری تے عمر دی لڑائیاں ہو گئیاں میری تے عمر دی جناب غصے دے اندر آ گئیاں تے حضرت ابو بکر صدیق فرماندے نے اے اللہ دے رسول میں عمر نو ڈانٹیا وے میں عمر نو جناب تھوڑا چڑک لیتا وے تے عمر اپنے کر اٹھ کے چلا گیا تے میں نو بعد دے اندر احساس ہویا کہ یار ابو بکر تے نو انج نہیں سی کرنا چاہیے تو عمر دے نال زیادتیاں کیتیاں نے تے حضرت ابو بکر فرماندے نے تھوڑا جا وقت گزریا وے میں جا کے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دروازہ کٹکھٹایا تے میں حضرت عمر باہر آئے میں کہا ویر عمر میرے کول غلطیاں ہو گئیاں میرے کول جناب خطاواں ہو گئیاں ویر عمر اللہ دی رضا دی خاطر مینوں معاف کر دے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جلالی جناب طبیعت دے آدمی غصے دے اندر آئے تے حضرت عمر نے کوئی گل بات نہیں کیتی. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے یہ کیا کہ پانی پی کے جایا دے یہ گھر اندر داخل ہو جاؤ. حضرت عمر نے اپنے گھر کا دروازہ بند کر لیا وے تے حضرت ابو بکر صدیق سیدھے آقا علیہ السلام دے کول آئے تے ادھروں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دل کے اندر احساس پیدا ہویا یار عمر تینوں انج نہیں سی کرنا چاہیے آکے اگر ابو بکر صدیق نے تیرے نال زیادتیاں کیتیاں نے تیرے کولوں معافیاں بھی تے مانگی لئیاں نے اللہ تعالیٰ بھی تے معاف کرنے والے نو پسند کر دینے تینوں معاف کر دینا
چاہیے سی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے دل دے اندر بھی جناب معافی دی تڑپ پیدا ہوئی تے حضرت عمر اتھوں اپنے کروں نکلے نے تے ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر جاندے نے، جا کے دروازہ کھٹکھٹایا، پوچھا گیا ہے تے ابوبکر کتھے نے؟ کہنے لگے آقا حضرت ابوبکر صدیق دے گھر دے اندر کوئی نہیں، وہ آقا علیہ الصلوۃ والسلام دے کول ہون گے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اے آقا علیہ الصلوۃ والسلام دے کول آ رہے، ابوبکر پہلے ہی آ گیا وے۔ ابوبکر نے ساری گلاں باتاں آ کے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو بیان کیتیاں، کہنے لگے سونے ہاں عمر دی تے میری طرف کلامی ہو گئی، غلطیاں میریاں نے، حضرت عمر کو معافی منگن واسطے گیا وا، عمر نے مینوں معاف نہیں کیتا، عمر نے اپنے گھر دا دروازہ بند کر لیا وے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا کہ اینج عمر بھی آ رہا وے، ابوبکر صدیق پہلے آ کے بیٹھے نے تے آقا علیہ الصلوۃ والسلام نو غصہ آ رہا وے تے واہ ابوبکر میں تیری عظمت تو قربان جاواں۔ حضرت ابوبکر نے اینج اپنے گوڈے مدے مارے تے کہنے لگے اللہ دے رسول اللہ دا واسطہ دے کے کہنا وا عمر نو کچھ نہ آکھیا دے، عمر نو کچھ نہ آکھیا دے، غلطیاں میں ابوبکر صدیق دیاں بندیاں نے، عمر بارے کچھ نہ آکھیا دے۔ حضرت عمر آئے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام اینج منبر تے تشریف لے کے آئے، آقا فرماندے نے او یار کی گل ہے تسی میری وجہ تو میرے یار صدیق اکبر نو معاف کیوں نہیں کر دیندے؟ تسی میری وجہ تو میرے یار صدیق اکبر نو ابو بکر نو معاف کیوں نہیں کر دیندے؟ نال میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اس موقع تے میرے پیغمبر نے فرمایا اوے ابو بکر گل سن لے، عثمان گل سن لو۔ سارے صحابہ کرام تشریف فرما نے، میرے آقا فرماندے نے جدوں میں مکے دی سرزمین تے لا الہ دا اعلان کیتا وے عمر تو بھی نہیں منیا، تو بھی میرے قتل دے ارادے لے کے آ گیا، عثمان تو بھی نہیں منیا۔ آقا فرماندے نے علی اونجی اگر بچیا سی، آقا فرماندے نے اگر سب تو پہلا اگر مینوں منیا تے ابو بکر صدیق نے منیا وے، اس وقت مینوں صدیق نے جناب سچا کے آکھیا وے تے نال حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے بارے میرے آقا فرماندے نے ابو بکر میں تیرے واسطے رب کولوں دعا کرنا اللہم اغفر لہو، اللہ ابو بکر نو معاف کر دے، اللہم اغفر لہو، اللہم اغفر لہو۔ میرے پیغمبر نے 3 مرتبہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ واسطے اپنے رب دے کولوں مغفرت دیاں دعاواں کیتیاں نے۔ ایویں لوگ کہندے نے کہ صحابہ کرام دے اندر لڑائیاں بڑیاں سن، کتنا پیارے قرآن کہندا ہے، فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ فرماندے نے انہاں دے اندر پیار بڑا ہے، انہاں دے اندر محبتاں بڑیاں نے تے کافراں واسطے سخت بڑے سن، آپس اندر نرم بڑے سن۔ فرماندے نے انہاں دے اندر پیار انہاں محبتاں انہاں نے ایک دوسرے دی خاطر اپنی جاناں نشاور کرنے والے کون؟ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام میرے پیارے پیغمبر اینج میں آقا علیہ الصلوۃ والسلام نو بخار آ گیا وے تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے میرے پیغمبر دی زندگی دی اندر میرے مصطفیٰ دے مصلی تے 17 نماز آپ پڑھائیاں نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی دی اندر حضرت ابوبکر صدیق نو اے بھی اعزاز حاصل ہے کہ جنہاں سب تو پہلا آقا علیہ الصلوۃ والسلام دے مصلی تے میرے پیغمبر دی زندگی دی اندر امامت کروائیے کون؟ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت ابوبکر صدیق فرماندے نے اللہ دے رسول میں ابو بکر نو 3 چیزاں نال بڑا پیار ہے، میں 3 چیزاں پسند کرنا وا۔ آقا فرماندے نے ابو بکر بیان کیجئے۔ آقا فرماندے ابو بکر کہنے لگے اللہ دے رسول میں چاہ رہا وا پہلی پسند ہے النظر بوجہ رسول اللہ،
حضرت ابوبکر فرماندے نے اللہ دے رسول میری پہلی پسند وے کہ چہرہ آمینہ دے لال دا ہوئے نظر ابوبکر صدیق دیا ہون تے راج راج کے تواڈے چہرے دا دیدار کر لواں تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی اے وی خواہش نو اللہ تعالیٰ نے پورے کر کے وکھایا وے غار دا جناب ٹائم آیا وے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انج حضرت ابوبکر صدیق دی گود اندر سر رکھیا وے تے حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ راج راج کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا چہرہ پن انوار تک دے پے نے واہ ابوبکر اگر کلیاں بہ کے گود اندر لٹا کے اگر تو چہرہ تکیا تے آمینہ دے لال محمد دا تکیا وے تسی اپنی اکھاں نو جہنم دی اگ تو حرام کر لیا وے میرے آقا فرماندے نے او بندہ کدی دوزخ اندر نہیں جا سکدا اس بندے نو کدی جہنم دی اگ نہیں چھو سکدی محبوبہ کیڑا بندہ آقا فرماندے نے جیڑا بندہ ایمان دی حالت دے اندر کلمہ پڑھ کے منو ویکھے یا میرے ویکھن والے نو ویکھ لوے تے حضرت ابوبکر صدیق نے ایمان دی حالت دے اندر میرے پیغمبر دے چہرے پر انوار دیاں زیارتاں کیتیاں نے تے کلیاں بہ کے کیتیاں نے گود اندر لٹا کے کیتیاں نے تے رج رج کے کیتیاں نے تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابوبکر صدیق کون ابوبکر صدیق نے آقا فرماندے نے جن نے منو ویکھیا یا میرے ویکھن والے نو ویکھیا او بندہ کدی جہنم اندر نہیں جا سکدا اگر ویکھیا تے ابوبکر صدیق نے ویکھیا وے ایندا مطلب اے جڑا بندہ ایمان دی حالت دے نال ابوبکر صدیق دے نظراں جناب جما لیندا وے او بندہ کدی جہنم اندر نہیں جا سکدا کون ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے اور سامنے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا بیمار ہوئے تے میرے آقا فرماندے نے عائشہ نماز پڑھ لیے یا کوئی نہ اما جی عائشہ فرما دیا نے محبوبہ گل سنو صحابہ انتظار اندر نے کدو محبوبہ انتیا کے لوگانو جماعت کرا دیول آقا فرماندے نے عائشہ اگر نماز پڑھی یا میرے آقا علیہ الصلوۃ والسلام نو پھر غشی تاری ہو گئی میرے آقا نو پھر ہوش آئی آقا فرماندے نماز پڑھ لیے یا کوئی نہ اما جی عائشہ فرما دیا نے سونیا ساتھی انتظار اندر نے کدو محبوب آنتیا کے سانو جماعت کرا دیول آقا علیہ الصلوۃ والسلام نے اٹھنا چاہیا میرے پیغمبر لڑکھڑا کے زمین تے گر گئے نے 3 مرتبہ میرے پیغمبر تے غشی تاری ہوئی ہے تے میرے آقا نے تیسری مرتبہ فرمایا آقا فرما دے نے عائشہ نماز پڑھ لیے یا کوئی نہ اما جی عائشہ فرما دیا نے سونیا صحابہ انتظار اندر نے کہ محبوبہ کے جماعت کرا دیول تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرما دے نے عائشہ تیرا بابا کتھے ابوبکر کہنے لگیاں سونے او ایتھے کیے تشریف فرمانے تے میرے آقا فرما دے نے مرو ابا بکر فلیصلی بالناس آقا فرما دے نے عائشہ اپنے ابو ابوبکر نو آکھو کہ میرے مصلی تے کھلو کے لوگاں نو جماعت کرا دے وے اما جی عائشہ کہنے لگیاں سونے میرا باپ تے اگے دل نرم ہے اگر اگے پہلا منبر خالی ہے ان مصلی خالی دے کے بڑے ابوبکر دے کولوں اے گل برداشت نہیں ہوئے گی کسے اور صحابی نو کہہ دیو آقا پھر فرما دے نے مرو ابا بکر فلیصلی بالناس میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پھر فرمایا آقا فرما دے نے ابوبکر نو کہو میرے مصلی تے کھلو کے لوگاں نو نماز کرا دے وے حضرت اما جی عائشہ فرما دیا نے اب عمر نو کہو حفصہ دے باب عمر نو آکھو لوگاں نو جماعت کرا دے آقا فرما دے نے مرو ابا بکر فلیصلی بالناس آقا فرما دے نے عائشہ میں نہیں کہہ رہا آسمان تو ڈائریکٹ رب رحمان کہہ رہا وے اگر میرے مصلی تے کھلو سکتا ہے تے صدیق تو علاوہ اللہ دوسرا وارہ ہی نہیں کھاندا سب تو فرمایا کہ اگر اللہ رب العالمین کو یہ بات منظور ہے کہ میرے مصلی تے اگر کھلوے تے ابوبکر صدیق کھلوے بلکہ ایک اور حدیث سلسلہ حدیثہ دے اندر کتاب السنہ حدیث نمبر 4660 اور 61
حضرت ابوبکر صدیق سب کو رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نماز کا ٹائم ہویا، حضرت بلال آئے اذان کئی، اذان تو بعد نا آقا علیہ السلام دی باری اینی مسجد نبی دے اندر سی تے بلال نے کھول جا کے منہ لگا کے آکھیا الصلاۃ الصلاۃ، محبوب نماز دا ٹائم ہو گیا ہے۔ نبی پاک کی طبیعت خراب فرمایا بلال جا کے صحابی نو کہہ جا کے جماعت کرا دے ہوئے۔ نبی پاک نے تے ایک گل سمجھی کہ میں وعدے کر دیتا ہے کہ میرے بعد اگر کوئی میرے مصلی تے میرے ممبر دا وارث ہے تو صدیق ہے، فرمایا کہ وہ جا کے ابوبکر کہہ دے گا۔ نبی پاک نے ویسے کہا جاؤ کہ صحابی نے کہہ دیا کہ جو کن جماعت کرا دے ہوئے۔ تو حضرت بلال آئے، پوری مسجد نبی نظر ماری، حضرت ابوبکر نظر نہیں آئے۔ حضرت بلال کہنے لگے عمر جی جماعت اسی کروا دے وہ، عمر تے نہیں ہے نماز اسی کرا دے وہ۔ تو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اینج مسلح تے آئے، بلال نے تکبیر کہی تو حضرت عمر دی آواز ویسے بلند سی، طبی طور تے آواز بلند سی۔ تو حضرت عمر مسلح تے کھڑے ہوئے کہ اللہ اکبر، نال حجرے دے اندر آواز گئی۔ میرے آقا علیہ السلام نے سمجھیا آج انج لگدا ہے ابوبکر عمر دے پیچھے کھڑا ہو گیا ہے، انج لگدا ہے میرا یار ابوبکر عمر دی امامت دے اندر نمازاں پڑھن لگ گئے تے میرے پیغمبر انتہائی غصے دی حالت دے اندر، میرے پیغمبر دے کولوں دی سکت بھی موجود کوئی نہیں، میرے پیغمبر نے باری دے نال آ کے منہ لگایا ہے، آ کے آقا فرماندے نے لا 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 نہیں نہیں نہیں، اینا صدیق اینا صدیق، صدیق کتھے آ، اے نہیں ہو سکتا صدیق کتھے آ۔ آقا علیہ السلام جواب نہیں ملیا، آقا اتھے ہی بہ گئے، نماز ہو گئی۔ حضرت ابوبکر صدیق نماز تو بعد آئے، جماعت ہو گئی، صحابہ نماز پڑھ لئی، صدیق بعد اندر آئے۔ آقا فرمانے ابو قحافہ نو بلاؤ۔ حضرت ابوبکر آئے، آقا نے فرمایا ابوبکر نماز نہیں پڑھی، اللہ کے رسول نماز تو بعد آئے، نماز نہیں پڑھی، فرمایا نہیں پڑھی۔ آقا نے فرمایا سارے صحابہ نے اکٹھا کر کے نماز دوبارہ پڑھا دے۔ نبی پاک نے حضرت ابوبکر کہنے کہ اللہ کے رسول عمر نے نماز پڑھا دی تھی، روکا نماز پڑھ لئی ہے۔ نبی پاک نے فرمایا تسی نماز پڑھاؤ دوبارہ، اینا دی نفلی ہو جائے گی، تو اڈی فرضی ہو جائے گی، آن والی امت نسنا چاہنا ماں، اگر میرے تو بعد اگر میرے مسلح دا وارث بنے گا تو صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ حالانکہ حضرت عمر دی عظمت بڑی ہے، شان بڑی ہے حضرت عمر دی، قرآن دے 22 مقام ایسے نے۔ حضرت عمر نے زمین تے بیٹھ کے رائے دیتی ہے، اللہ نے آسمان تو قرآن بنا کے حضرت محمد رسول اللہ دے قلب اطہر دے نازل فرما دیتا ہے۔ حضرت عمر دی عظمت بڑی، شان بڑی۔ نبی پاک نے فرمایا کہ لا نبی بعدی، میرے بعد کوئی نبی نہیں آئے گا۔ نبی پاک نے فرمایا اگر میرے بعد کوئی نبی بن کے آنا ہوندا، اللہ تعالیٰ حضرت عمر نبی بنا کے بھیج دے۔ حضرت عمر دیاں عظمتاں بڑیاں، شاناں بڑیاں، لیکن حضرت صدیق تو کہ کوئی بات نہیں سکتا۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عظمت شان بڑی ہے۔ حضرت عائشہ سب کو رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابوبکر صدیق دی بیٹی، نبی پاک دی بیوی ساڑی ماں، رات دا ٹائم دی لیٹیاں نے تے ویکھیا کہ آسمان دے ستارے بہت زیادہ چمک رہے نے، بہت زیادہ ستارے نے تے ہماری عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کہنے لگی اللہ دے رسول اے جنہیں آسمان دے ستارے نے کیا انیاں کسی دیا نیکیاں ہو سکتیاں نے؟ تے حضرت عائشہ دے دل دے اندر خیال اے سی کہ نبی پاک فرمان کہ ہاں انیاں نیکیاں ہیں نے تے ابوبکر صدیق دیا نے۔ نبی پاک نے کہا ہاں عائشہ انیاں نیکیاں ہیں نے۔ اما جی عائشہ کہنے لگی اللہ رسول نیکیاں کندیاں؟ فرمایا کہ او حفصہ دے باپے عمر دیاں نیکیاں نے، آسمان دے ستارے تو بھی زیادہ۔ اما جی عائشہ پریشان ہو گئی ہے، کہنے کہ اللہ دے رسول اگر عمر دیاں انیاں نیکیاں نے تے میرے باپ ابوبکر صدیق دیاں نیکیاں کتھے گئیاں، کدھر گئیاں؟ رات والیاں راتاں تے جناب غار کے اندر جا کے سپاں دے ڈنگ کھاتے، وہ کدھر گئے؟ آقا نے فرمایا عائشہ پریشان ہو گئی ہے، کی گل پریشان ہو گئی ہے؟ ایک گل تو پریشان ہو گئی ہے۔ آقا نے فرمایا اے عائشہ گل سن، عمر دی ساری زندگی دیاں نیکیاں انیاں نے کہ جنہیں آسمان دے ستارے نے، تیرے باپ صدیق اکبر نے جیڑی ایک نیکی میرے نال غار اندر کیتی ہے، عمر دی ساری زندگی دیاں نیکیاں مل کے بھی حضرت ابوبکر صدیق دی ایک نیکی دا مقابلہ نہیں کر سکتے۔
حضرت عمر اکثر کیا کرتے سن ابو بکر یار این کر میری ساری زندگی دی نیکیاں للہ مینوں ایک نیکی دے دے جے نیک پاک نال تو غار اندر کیتی ایک نیکی مینوں دے چھڑ جے تو غار اندر نیک پاک نال تو کردا رہے او نیکی مینوں دے دے میری ساری زندگی دی نیکیاں للہ تے حضرت ابو بکر فرماندے سن عمر میرے کول ہور ہے بھی کی ہے ڈانگی تے ہے نے کل قیامت جا کے اللہ نوں کہاں گا محبوب واتے ڈنگ کھا کے آیا ہوں کون ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق او حضرت ابو بکر صدیق جنہیں آقا علیہ السلام دے نال قدم قدم تے وفاواں کر کے وکھائیاں نے میرے آقا علیہ السلام دے نال قدم قدم تے اپنا مال بھی قربان کیتا وے اپنی جاناں بھی قربان کیتیاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اگر اپنا کر چھڑنا پیاوے بدنوں میں وطن ہو گئے اپنا کر چھڑ دیتا میرے صدیق نے لیکن محبوب نے نال وفاداریاں دے حق ادا کر دیتے نے کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق نے جمادی الثانی دا مہینہ میں اس مہینے جناب کچھ 7 کو دن پہلے 22 جمادی الثانی تو حضرت ابو بکر صدیق نے جمادی الثانی دی 22 تاریخ تو 7 کو دن پہلے یعنی سمجھو 15 یا 16 تاریخ نو حضرت ابو بکر صدیق نے غسل فرمایا ہے تے غسل کیتا میرے ابو بکر نے اور غسل دی وجہ تو حضرت ابو بکر صدیق دے سر دے درد شروع ہو گئی تے حضرت ابو بکر صدیق نو جے سر تو درد شروع ہویا وے اے مرض الموت دا آغاز بن جاندا وے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ 7 دن بخار آیا وے میرے آقا علیہ السلام دنیا چھڑ کے گئے نے آقا علیہ السلام جدوں مرض الموت دا آغاز ہویا وے آقا نو سب تو پہلے سر دے درد ہوئی ہے ابو بکر نو سر دے اندر درد آیا ہے میرے پیغمبر نو 7 دن پہلے بخار آیا ہے حضرت ابو بکر نو 10 دن پہلے بخار آیا وے کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق سوموار دا دن تے اپنی پیاری بیٹی اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے گود اندر سر رکھیا حضرت ابو بکر نے تے کہنے لگی بیٹی عائشہ مینوں اے تے دسنا جدوں امام الانبیاء یعنی جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دنیا چھڑ کے گئے نے دن کیڑا سی اماں جی عائشہ فرما دیا نے ابا جی وہ دن سوموار دا دن سی حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے جب اپنی نظر آسمان کی طرف اٹھائیاں کہنے لگے اللہ اے میرے اللہ اگر ابو بکر نو سوموار دے دن اللہ تو موت عطا کر دے میرے تیرا میرے اوتے احسان ہوئے گا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے گلاں کر دے پے نے نال تو بکر فرماندے نے اے میری پیاری بیٹی عائشہ مینوں اے تے دسنا آقا علیہ الصلوۃ والسلام نو کنیاں چادراں دے اندر جناب کفن پہنایا گیا وے حضرت اماں عائشہ فرماندیاں نے ابا جان 3 چادراں دے یمنی سفید رنگ دیاں 3 چادراں دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نو کفن پہنا دتا گیا سی حضرت بکر رو کے عرض کر دے نے کہنے لگی میری پیاری بیٹی عائشہ گل سن لو جدوں میں بکر فوت ہو جاواں اے 2 چادر میرے جسم دے اوپر نے انہاں نوں دھو کے دوبارہ کفن بنا لیا جے ایک چادر اور لے لیا جے مینوں وی 3 چادراں دے اندر کفن پہنا دتا جائے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اپنے باپ دے کول ہی بیٹھیاں نے کہنے یہ ابا جی گل سنو اسی ایڈے بھی مارے کوئی نہیں اسی تانوں کفن نواں پہنا دیواں گے اماں جی عائشہ نوں ابو بکر کہن لگے اے بیٹی عائشہ گل سن لے کفن دے نال گل نہیں جے بندی اگر گل بننی تے اچھے اعمال دی وجہ تو بننی ہے اچھے اعمال ہون گے تے سارا کام ہی ہو جائے گا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے ان سوموار دا دن تے حضرت ابو بکر صدیق نے اپنی جناب وفات تو پہلا مسواک کیتی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے بھی اپنی وفات تو پہلے مسواک کیتی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی عمر 63 سال ہے حضرت ابو بکر دی عمر بھی 63 سال ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اینڈ اپنا ہاتھ آسمان کی طرف اٹھایا وے تے حضرت ابو بکر صدیق پڑھدے نے اللہم فی الرفیق الاعلی حضرت ابو بکر صدیق اے کلمات پڑھ رہے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا چھڑ کے گئے نے میرے پیغمبر نے بھی اے ہوئی کلمات اپنی موت دے ٹائم پڑھے نے ابو بکر صدیق نے بھی اے ہوئی کلمات
کلمات ادا کیتے نے حضرت ابوبکر صدیق فرماندے نے اللہم بالرفیق الاعلی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے زبان دے کلمات جاری نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا چھڑ کے گئے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان دے اوپر بھی یہ کلمات جاری نے حضرت میرے آقا علیہ الصلوۃ والسلام اے پڑھدے پے نے اللہم بالرفیق الاعلی میرے پیغمبر دا آہستہ آہستہ دم دھیمے دھیمے میرے پیغمبر دا ہاتھ این جناب اپنے جسم دے نال لگ گیا ہے اما جی عائشہ فرماندیاں میں سمجھ گئیاں آقا علیہ الصلوۃ والسلام سانو دنیا چھڑ کے چلیے گئے نے تے اما جی عائشہ بیان کر لیاں نے جدوں میرا باپ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دنیا چھڑ کے گیا ہوئے تے میرے باپ نے یہ کلمات ادا کیتے نے 3 مرتبہ میرے باپ ابوبکر صدیق نے یہ کلمات ادا کیتے نے تے ایسا ایسا میرے باپ دا جناب ہاتھ جڑا ہے انج سینے دے اوتے آ کے لگ جاندا ہے اما جی عائشہ فرماندیاں نے محبوب دی موت دے ٹائم بھی میں یہ ہوئی ویکھیا ہوئے کہ میں آقا علیہ الصلوۃ والسلام دا بوجھ اپنے سینے دے اوتے محسوس کیتا ہوئے جدوں میرا باپ ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دنیا چھڑ کے گئے نے میں اس وقت بھی اپنے باپ دا بوجھ اپنے سینے دے اوتے محسوس کیتا ہوئے اما جی عائشہ فرماندیاں نے میرا باپ سوموار دا دن نے 63 سال دی زندگی ہے میرے پہ محبوب نے مسواک کیتی ابوبکر نے بھی مسواک کیتی جڑے کلمات میرے پیغمبر نے آکھے وہی کلمات حضرت ابوبکر صدیق نے آکھے نے تے آقا علیہ الصلوۃ والسلام دا یار غار میرے پیغمبر دا سسر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آج 22 جمادی الثانی ہے آج دے دن حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے مال کے حقیقی نال جا ملے نے تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی زندگی دے اندر ہی جناب ایک تحریر لکھ دیتی ہے حضرت ابوبکر نے لکھیا ہوئے اگر میری وفات تو بعد اگر کوئی مسلمان دا خلیفہ منتخب ہوئے گا ان دا نام عمر رکھ دیتا ہوئے میں عمر دا انتخاب کر کے جا رہا ہوں تے کسی نے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ واقعہ کہنے لگے ابوبکر یار اتنے سخت انسان دا ساڈے تے انتخاب کر کے جا رہے ہو عمر تے ہے بھی غصے والا وے عمر جلالی انسان ہے حضرت ابوبکر فرماندے نے او میرے دوستو گل سن لو میں ایویں عمر دا انتخاب نہیں کیتا جدوں عمر دے سینے دے اوتے خلافت دا بوجھ آئے گا عمر اپنے آپ ہی نرم ہو جائے گا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے 22 جمادی الثانی نو وفات ہوئی تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ این کفن پہنا دیتا گیا ہوئے کفن پہنا دیتا گیا ہوئے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آئے نے تے آکے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا کے جنازہ حضرت عمر نے پڑھایا ہوئے تے حضرت عمر نے آکے حضرت ابوبکر صدیق دا جنازہ پڑھان تو بعد میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے یار حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اینج میرے آقا علیہ الصلوۃ والسلام روضہ رسول اما جی عائشہ صدیقہ دے حجرے دے اندر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دفن کر دیتا گیا ہوئے کہ میرے بھائیو موت دا ٹائم ہی ایسا ہوئے یہ موت دا پیالہ پینا ہی پینا ہے پھر آکڑا کے سبا دیاں پھر لوگاں نال جھوٹ تے فرائض جناب لوگاں دے سامنے جھوٹیاں قسماں چکن دا فائدہ کوئی نہیں یہ موت دا پیغام آ کے رہنا ہوئے اگر موت دا جام آقا علیہ الصلوۃ والسلام نے پی لیا ہوئے آقا فرما دے نے اگر سب تو زیادہ عظمت والا انسان اگر نبیوں تو بعد اگر اللہ رب العالمین دی ذات تو بعد تے میرا یار ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت ابوبکر صدیق رو میرے آقا علیہ الصلوۃ والسلام دی کھبی سائر تے بغل والی سائر دے کول کر کے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے یار حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا جناب لحد بنائی قبر بنائی میرے آقا علیہ الصلوۃ والسلام بیت اللہ دی سائر تے نہیں پاکدا جس دے اطہر پہ آوے اور نال کھبی سائر تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بغل دے کول کر کے برابر تے نہیں لٹایا بغل دے کول تھوڑا نیچے کر کے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی قبر بنا دی گئی اج جمادی الثانی دی 22 تاریخ سی اج مسلمانوں دا پہلا خلیفہ بلا فصل حضرت ابوبکر صدیق رضی اللہ
تعالی عنہ آئے دن وفات پا کے چلے گئے انا للہ و انا الیہ راجعون نبی پاک صلی اللہ علیہ وسلم دا انہاں بڑا پیار اور بڑیاں محبت سن دعا فرماؤ نبی پاک جننے صحاب دنیا تو چلے گئے نے اللہ تعالی سب نے قبراں تے کروڑا رحمت نازل فرمائے آمین کو اللہ تعالی صحابہ کرام نے جنیا قربانیاں دتیاں نے اللہ قبول فرما کے انہاں واسطے درجات بلند فرمائے اللہ رب العالمین کی دعا ہے کہ اللہ تعالی صحیح معنی اندر صحابہ کرام دی عظمت شان سمجھ کے اللہ تعالی عمل کرنے کی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ